خیر کرے، دسدی خیر کوئی نہیں۔ اللہ خیر کرے، دسدی خیر کوئی نہیں، لگدی نیت بدنیت اس بج دی اے۔ اللہ خیر کرے، دسدی خیر کوئی نہیں، لگدی نیت بدنیت اس بج دی اے۔ ایہنے اپنی اگ بجھا لینی، کیونکہ تلخ مزاج اے نج دی۔ نج دی، واہ، واہ، واہ۔ ایہنے اپنی اگ بجھا لینی، کیونکہ تلخ مزاج اے نج دی اے۔ کدے گڑکدی اے، کدے پکدی اے، کدے گڑکدی اے، کدے چمکدی اے، کدے گڑکدی اے، کدے پکدی اے، کدے رجھدی اے۔ ہو سکے تے عاشق اپا کر لے، تیرے آلھنے توں بجلی کھجدی۔ کھجدی اے۔ واہ، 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 واہ۔ ہو سکے تے عاشق اپا کر لے، تیرے آلھنے توں بجلی کھجدی۔ واہ، واہ، بہت خوب۔ میں نہایت ادب نال گزارش کراں گا جناب پروفیسر شہباز یوسف گورایا صاحب نوں کہ تشریف لیاؤن اور چوہدری صاحب دے حوالے نال یاداں شیئر کرن۔ جناب۔ ایہناں توں بعد اسی اذلان شاہ صاحب نوں سناں گے اور فیر تجمل صاحب نوں، اور فیر اس توں بعد اک چھوٹی جیہی شعری نشست ہے۔ سب توں پہلی تے میرے ولوں تہاڈے سارے بزرگاں نوں فاتحہ۔ ایہہ نقصان صرف فیصل آباد دا نہیں، گوجرے دا وی اونا ہی نقصان ہے۔ جی، بے شک، بے شک۔ عاشق حسین کانگل ہوری عمر دے اس حصے چلے گئے سی جتھے بندے نوں 2-4 سال ودھ مل جان، گھٹ مل جان، بندہ کہندا چلو ودھ مل گئے تے بونس مل گئے، گھٹ مل گئے تے لوکاں کہیا ہنڈا گیا، کھا گیا، چلا گیا۔ پر جدوں کوئی فنکار مردا نا، واہ۔ اوہ موت کلی موت نہیں، اوہدے نال اوہدے توں پہلے مرے جیہڑے نیں، اوہ دوبارہ مردے۔ امین راہی اک واری فیر مرے۔ واہ، بالکل۔ منیر نیازی اک واری فیر مریا۔ تے جیہڑے بعد والے نیں، اوہ وی تھوڑے تھوڑے اپنے حصے دا مر جاندے۔ واہ، واہ۔ واہ۔ واہ یار۔ بہت خوبصورت۔ واہ، واہ۔ اک سوچن دی گل ہے، محسوس کرن دی۔ اک ایسا رشتہ جیہدا کوئی نام نہیں ہے۔ اج اسی اتھے بیٹھے ہاں، ساڈیاں برادریاں پتہ نہیں کیہڑیاں نیں۔ ہو سکدا اسی اک دوجے نال رشتے داریاں نہ کریے، ساڈے فرقے اک دوجے نال مختلف ہون، پر اک شے نے سانوں اتھے جوڑیا، اوہ ہے ادب، اوہ ہے قلم، اوہ ہے خیال۔ عاشق حسین کانگل میرے نال، میرے توں عزیز داراں تک، اتھوں تک اوہناں دے تعلق، چوہدری جمیل حسین گل صاحب جیہڑے نیں، اوہناں دے چینل بڑا چر اکٹھے رہے تے جی۔ کڑی بلال جیہڑے نیں، اوہناں دے پرانے یار تعلق، اوہناں دے میرے اوہ عزیز نیں، رشتے دار نیں۔ ایہہ گل وی میرے لئی فخر دا باعث ہے۔ لیکن اک حقیقت ایہہ ہے کہ جدوں اس طرح کوئی بندہ تہاڈے نالوں علیحدہ ہوندا نا، تے اکدم تہانوں احساس ہوندا کہ یار، موت کڈی وڈی ہے۔ اچھا، میرا احساس مولوی والا احساس نہیں ہے کہ مینوں نیک عمل کر لینے چاہیدے نیں، میں مر جاں گا، میرا کسے ویلے ویلا آ جانا، میرا ایہہ نہیں احساس۔ اک ضمنی شے ہے کہ میں اللہ اپنے رب دے سامنے پیش ہونا تے مینوں چنگے عمل کرنے چاہیدے، ساریاں نوں کرنے چاہیدے۔ اکدم احساس ہوندا یار، کچھ وی نہیں سی۔ کنا کو فرق ہے میرے تے عاشق حسین کانگل دے وچ؟ 20 سال دا، 30 سال دا، 40 سال دا۔ پچھلے لنگھ گئے نیں، پتہ ہی نہیں لگا۔ ایہہ لنگھ جانے نیں، پتہ نہیں لگنا۔ بندہ فیصل آباد بیٹھا، زندگی چ دو یا چار ٹوٹل ملاقاتاں نیں، اوہ وی کوئی ایڈیاں تفصیلی نہیں ہیگیاں۔ پر بندہ گیا تے انج لگا کہ جیویں نا مطلب بندہ ہنے ہی لاگے بیٹھا سی تے میں اوہدے سہارے تے بیٹھا سی، اوہنوں کوئی چک کے لے گیا۔ واہ، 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 واہ۔ بہت اعلیٰ۔ واہ، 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 واہ۔ بے شک، اس طرح ہی۔ اوہ جیہڑا اک دم احساس ہوندا نا، مطلب جیہڑی بندہ سہارے تے بیٹھا تے پرت کے ویکھے پچھے کوئی نہیں گا۔ اوہ جیہڑا محرومی دا احساس ہے نا، ایس ویلے میرا نا اوہ احساس ہے۔ اور کوئی انوکھیاں گلاں یا فلانیاں ڈھمکانیاں نہیں، میرے جذبات نیں، میرے احساس نیں۔ میرے وی مطلب، مینوں مطلب انج لگا جیویں اج اجمل شاہ میرے سامنے۔